ایہہ بڑا ہی اچھا پروگرام کیتا اے ساڈے ویر سپاہی صاحب اور اوہناں دے ساتھیاں نے، اور فیر ساڈی انتظامیہ نے، ڈپٹی کمشنر صاحب نے، نذیر صاحب نے، جیہڑے موقعے تے وی ایس ٹائم موجود نیں۔ ایہدے نال ہی اسی بی بی مریم نواز شریف نوں وی مبارکباد دینے آں کہ اوہناں ایڈی اچھی انتظامیہ سانوں شیخوپورہ ضلع وچ دتی اے۔ اک واری بھرویں تاڑی ایتھے دی انتظامیہ واسطے، ہتھ ہلاؤ سارے۔ ایہہ بڑا ہی ضروری اے، جیہڑا تہاڈے لئی کجھ کردا اے، اوہدے لئی ضروری کم ہونا چاہیدا اے۔ اور مریم نواز شریف نے جیویں پورے پنجاب دے وچ پنجابی دے نعرے لوا دتے نیں، اوہناں دا مین پیغام کی اے؟ ایہہ پروگرام وی اوہناں دا ہی اے کہ پنجابی نوں مرکزی جگہ دتی جائے۔ اس گل نوں سمجھن دی لوڑ اے، ساڈے سرکاری ملازماں نوں وی تے ساڈی عام عوام نوں وی۔ جدوں تسی اپنی بولی چھڈدے او، جدوں تسی اپنے بزرگاں، وارث شاہ جیہے بزرگاں نوں چھڈدے او، تے ہوندا کی اے؟ تسی اس دھرتی توں دور ہوندے چلے جاندے او۔ جدوں تہاڈا بچہ پنجابی نہیں بولدا، ایہدا مطلب اے کل اوہ تہاڈا پتر یا دھی نہیں ہوئے گا، جیہنوں تہاڈی زبان ہی نہیں آؤندی۔ اس لئی ایہہ وی ساڈی حکومت نے وی کہیا سی کہ اپنے بچیاں نوں پنجابی بولنا، لکھنا سکھاؤ۔ لیکن سب توں ضروری گل کی اے؟ سب توں ضروری گل ایہہ وے کہ سکولاں وچ، پرائمری سکولاں وچ اک لازمی مضمون دی حیثیت نال پرائمری توں لے کے اعلیٰ کلاساں تک پنجابی جیہڑی اے اوہ پڑھائی جانی چاہیدی آئے گی، کیونکہ جدوں پنجابی پڑھائی جائے گی، تسی وارث شاہ پڑھو گے، تسی بابا فرید پڑھو گے، تسی خواجہ فرید پڑھو گے، تسی سلطان باہو پڑھو گے۔ تہاڈے لئی ایہہ فیر تہاڈی نویں نسل لئی ایہہ کوئی بیگانے لوک نہیں لگن گے۔ اج کسے وی بچے نوں انگلش میڈیم پڑھدے نوں پچھ کے تے ویکھو، اوہنوں شیکسپیئر دا ناں آؤندا ہووے گا، اس بابے دا ناں اوہ بھل چکے اے۔ واہ۔ اس لئی اساں بابے وارث دا ناں زندہ وی رکھنا اے تے اگلیاں نسلاں تک وی لے کے جانا اے۔ پیغام اک ہی اے کہ پرائمری the class توں پنجابی زبان اک لازمی مضمون دی حیثیت نال پڑھائی جانی چاہیدی اے۔ واہ جی واہ۔ تہاڈا دوجا مائیک کتھے؟ اوہ چاہیدا نا۔ میں ہن صرف چند نعرے لانے نیں جیہدے وچ ساریاں گلاں آ جانیاں نیں۔ ہر نعرے دا جواب اے پنجابی۔ جیہدی اپنی ماں نال محبت اے، جیہڑا اپنی زبان نال محبت کردا اے، جیہڑا اپنی ماں بولی نال محبت کردا اے، میرے ہر نعرے دے جواب وچ تساں بولنا اے پنجابی۔ کی بولنا اے؟ پنجابی۔ پنجابی۔ اور دوویں باہواں اتے جان، اپنے موبائل چھڈ دیو۔ ایہہ صرف 2 منٹ دے نعرے نیں۔ ایہہ سارے پروگرام دا نچوڑ ایہدے وچ اے۔ جنے ساڈے شاعر نیں کھڑے ہو جان، مہربانی کر کے میرے آلے دوالے آ جاؤ، کیونکہ تسی وی تشریف لیاؤ جناب، تسی وی آ جاؤ، کیونکہ اساں اک کورس وچ اس سارے پروگرام دی جیہڑی جان اے، جیہڑی ساڈی ریکویسٹ اے اپنی وزیر اعلیٰ نوں کہ فوری طور تے پرائمری توں پنجابی پڑھائی لکھائی ایسے سال توں شروع کیتی جائے۔ تے میرے ہر نعرے دا جواب اے پنجابی، اور دلوں، موئے ماریاں دی طرح نہیں کہ تھن ترٹ لگو، نہیں، جنہیں ماں دا دودھ پیتا اے اور جیہڑا پورے 9 مہینیاں دا جمیا اے، واہ، اوہ بولے گا، تے جنہیں ڈبے دا دودھ پیتا، اوہ انج کر کے بہہ رہوے گا۔ ڈبے دا دودھ پیتا جنہیں، ڈبے دے دودھ والے نوں اسی نہیں کہواں گے۔ جنہیں ماں دا دودھ پیتا اے، اوہ لفظ بولے گا پنجابی۔ تے جیہدے وچ کوئی فرق اے، اوہدے دا سانوں وی کوئی فرق نہیں۔ جنہیں ڈبے دا دودھ پیتا، سمجھ لو، اوہنے ابے دا دودھ پیتا۔ جی، آؤ، آؤ ذرا تسی نعرہ مارو، پنجابی بولن گے۔ تساں لفظ صرف بولنا پنجابی۔ بولن گے، بولن گے۔ ساڈی سنگت وی بولے گی پنجابی۔ آ پورے پنجاب دی بولی۔ پنجابی۔ نہیں پوری آواز آئی۔ کئی لوک ثابت پئے کردے نیں کہ اوہناں ماں دا نہیں، ڈبہ ای پیتا اے۔ اوئے سارے ایتھوں بولو، ایتھوں دل توں لگے، مریم نواز شریف نوں پتہ لگے کہ پنجابی اوہدے مگر نیں اور اوہ پنجابی زبان نوں چاہندے نیں۔ پورے پنجاب دی بولی۔ پنجابی۔ شاباش۔ 41 ضلعیاں دی بولی۔ پنجابی۔ وارث شاہ دی بولی۔ پنجابی۔ بلھے شاہ دی بولی۔ پنجابی۔ شاہ حسین دی بولی۔ پنجابی۔ سکولاں وچ پڑھاؤ۔ پنجابی۔ اچھلک کے رہنی۔ پنجابی۔ ایہہ حق اے ساڈا۔ پنجابی۔ ایسے سال پڑھاؤ۔ پنجابی۔ سکولاں وچ پڑھاؤ۔ پنجابی۔ پرائمری توں پڑھاؤ۔ واہ واہ۔ لازمی پڑھاؤ۔ پنجابی۔ پورے ایسے سال وچ پڑھاؤ۔ پنجابی۔ بہت بہت شکریہ، بہت بہت۔